السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون۔ ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کیتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ کیتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا۔ لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا،
کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا دغا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں جس نو نبی نے لب اپنے چوسائے گھن موڈیاں تے جاگے نان لاڈ لڑائے ہیں جس نو نبی نے لب اپنے چوسائے ہیں موڈیاں تے جاگے نان لاڈ لڑائے ہیں لاڈ لڑائے ہیں اج ریت گرم تے گزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں چل دیا تیرا گیٹ پڑیاں نمازاں ہیں خیمیاں دے وچ قرآن دیاں آوازاں ہیں چل دیا تیرا گیٹ پڑیاں نمازاں ہیں خیمیاں دے وچ قرآن دیاں آوازاں ہیں پاویں ریتائی وانگ انگاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں زینب خاتون رہی کر دی عبادتاں تسبیح نمازاں دیاں لٹیاں حلاوتاں تسبیح نمازاں دیاں لٹیاں حلاوتاں کھولے وال نہ پردے داراں کھولے وال نہ پردے داراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ظلماں دی حد کیتی ابن زیاد نے صبر دی حد کیتی آقا دی اولاد نے ظلماں دی حد کیتی ابن زیاد نے صبر دی حد کیتی آقا دی اولاد نے صبر دی حد کیتی سونے دی اولاد نے کیتا ماتم نا آلت ہاراں کیتا ماتم نا آلت ہاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کیتے کوفیاں ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں مختصر حمد و ثنا اللہ رب العالمین کی ذات بابرکات واسطے خاص ہے درود و سلام آقائے دو جہاں سرور کائنات سید الاولین والآخرین امام اعظم امام دین رحمت للعالمین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطہر واسطے عزیز بھائیوں دوستوں بزرگوں جتھے تک میری آواز جا رہی ہے میری گفتگو نو سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ پاک کا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین کا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ
جس رب العالمین نے میں ناچیز انسان نو تساں جیسے نیک لوگاں دی زیارت اور قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان دی سعادت نصیب فرمائی ہے۔ اور وہ بعد میں اپنے احباب کا انتہائی زیادہ ممنون و مشکور ہوں جنہوں نے آج دی اس اصلاحی اور تربیتی مجلس و محفل کا اہتمام اور انتظام کیتا ہے۔ میری مراد محترم جناب قاری عبدالوحید صاحب حفظہ اللہ تعالی، محترم ڈاکٹر عبدالخالق صاحب، عبدالواحد صاحب، اور بالخصوص محترم بھائی رانا عمران صاحب، تسی جتنے احباب آئے ہو، اللہ تعالیٰ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ اس قبول و منظور فرمائے، اور آج بھی اس مجلس و محفل نو اللہ رب العالمین شرف قبولیت نال نوازدیاں ہویاں ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنا۔ مینوں میرے بھائیوں نے حکم دیتا ہے کہ سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اور شہادت کے حوالے نال کچھ معروضات احباب کے سامنے رکھنی ہیں۔ حضرات، ساڑھے معاشرے اندر تین قسم کے لوگ نے مسلمانہ اندر۔ کچھ لوگ اہل بیت نال محبت کا اظہار کرتے ہیں اور اہل بیت کی محبت کی آڑ نبی پاک علیہ السلام کے صحابہ نو مندا بولن لگ پے۔ کچھ لوگ ایسے بھی نہیں جڑے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے محبت کا اظہار کرتے ہیں، صحابہ دے دفاع اندر، اور مخالفین دی مخالفت کردے ہوئے اس قدر تک پہنچ جاتے ہیں کہ وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کندھے دے سواراں نو باغی کہن لگ گئے۔ یہ موقف دونوں ہی غلط ہوئی۔ صحابہ و اہل بیت دونوں لازم و ملزوم چیزاں نے۔ ایک بندے نو صحابہ نال محبت ہوئے تے اہل بیت نال نبی پاک علیہ السلام دے گھر والیاں نال پیار نہ ہوئے، وہ بندہ بھی ایمان تو خالی ہے۔ تے اہل بیت نال محبت ہوئے تے نبی پاک دے صحابہ نو بندہ مندا بولدا ہوئے، وہ بندہ بھی ایمان تو خالی۔ تیسرے وہ لوگ نے جڑے صحابہ دا بھی ادب حیا کردے نے اور اہل بیت نال بھی محبت پیار کردے، اہل بیت دی عزت کا بھی خیال کر۔ ایک گل یاد رکھو، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضور فرماندے نے والذی نفسی بیدہ، مینوں اس رب دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے، جس بندے نے میرے اہل بیت کے بارے بغض رکھیا، وہ بندہ ضرور جہنم میں داخل ہوئے، جنت ہی نہیں جا سکتا۔ یہ گل انہاں لوگاں واسطے جڑے اہل بیت دی توہین کرتے ہیں، اہل بیت نال عقیدت نہیں رکھتے، اور جڑے اہل بیت دی محبت چاہ کے صحابہ نو مندا بول دیں، وہ بھی گل ذہن نشین کر لو۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جڑا بندہ میرے صحابہ نال بغض رکھتا ہے، جڑا بندہ میرے صحابہ نال عداوت رکھتا ہے، وہ بندہ بھی کدی کامیاب و کامران نہیں ہو سکتا، کیونکہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا،
تہاڈا ایمان ہی ادو اللہ کی بارگاہ وچ قبول کیتا جانا ہے جدوں تہاڈا ایمان صحابہ دا ایمان ہے۔ مثال کے طور پہ ایک گل سمجھاواں، ایک بندہ بازار دے وچوں ایک کپڑا خریدتا ہے، کپڑا خرید کے انہوں رنگ کرواندا ہے، او دے تے کسی پینٹر دے کولوں جا کے بہترین قسم دی لکھائی کروائی، کپڑے تے کی لکھیا گیا، اچھا ہن عقیدہ اپنا اپنا، منہج اپنا اپنا، انہیں لکھوایا سلام یا حسین، لکھوا لیا کپڑے تے، اپنے دیوار تے اپنے کوٹھے دی چھت تے لا دیتا ہے۔ ہن یہ جڑا کپڑا ہے یہ اگر گر جائے زمین تے یا کوئی بندہ اس کپڑے کی توہین کرے، عقیدہ ایمان اپنی جگہ تے، میرا دل بھی یہ گل کہتا ہے کہ اس کپڑے کی توہین نہیں کرنی چاہیے، اس کپڑا اگر زمین تے گر جائے تو انہیں چوک کے اچھی جگہ تے رکھنا بھی چاہیے، اور ہر بندہ اس کپڑے کا ادب کرے گا۔ کیوں؟ اس کپڑے تے جناب حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لکھیا۔ میں ایک سوال کرنا چاہنا، اللہ دے بندو اس کپڑے دا ادب کر دیو جڑا کپڑا مارکیٹ جو بازار جو خرید کے لے آئے ہو تے اپنے ہتھاں نال تسی اودے تے لکھوایا ہے، اس کپڑے دا ادب اور حیا کیوں کر دیو؟ آخر جی اس کپڑے دی نسبت حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نال ہو، تے پھر میں سوال کراں گا یارا او اللہ دیا بندیا تو اس کپڑے دا حیا کرنا ہے جی دی نسبت حسین نال ہو جائے، تے اس ماں امی عائشہ صدیقہ دا حیا کیوں نہیں کردا جی دی نسبت اللہ دے رسول نال ہوئی؟ اس کپڑے دا بھی ادب کر دیو جی تے میرے حسین پاک دا نام لکھیا جائے رضی اللہ عنہ، اور جیڑا کپڑا حسین دے نام نال لگ جائے انہاں حیا کرنا ہے، تے جے صحابی دا سینہ میرے پیغمبر نال لگے اس صحابی دا کیوں نہیں حیا کرنا؟ اس واسطے اہل بیت کی محبت بھی ساڑھے ایمان دا جز ہے، اور صحابہ دی محبت بھی ساڑھے ایمان دا جز ہے، دونوں اندر میانہ رہے، ایکو جہاں برتاؤ ہونا چاہیے۔ ایک دی آڑے چاہ کہ دوسرے مندہ بول کے اپنی قبر نہ کالی کر لیا۔ بہرحال میں آج جڑا تمہیں سبق سنانے لگا جس طرح مریا نے میں حکم دیتا، میں سیرت و شہادت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال چند معروضات رکھاں گا، انتہائی توجہ نال سماعت فرما لو۔ جڑیاں سورۃ البقرہ دیاں دوسرے پارے دے غالباً دوسرے رکوع دیاں آغازی آیات میں تواڈے سامنے تلاوت کیتیاں نے، یہ 4-5 آیتاں جڑیاں میں خطبہ دے اندر پڑھیاں نا، انہاں آیتاں دے معنی مفہوم نوں پڑھو سمجھو، انہاں ساریاں آیتاں دی تفسیر حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کی سیرت، یہ سمجھو کہ سارا واقعہ کربلا اللہ تعالیٰ نے ان آیتاں چ بیان کر دیا۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن دے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے، اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من
من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. اللہ رب العالمین اعلان فرما دے پہلے رب العالمین نے میرے محبوب نبی دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. پہلے ذرا انہاں آیتاں دا معنی مفہوم سن لو سمجھ لو تاکہ پتہ لگ جائے تانوں. او دے بعد میں انہاں آیتاں دی تفسیر نکال کے تانوں جناب حسین پاک دی سیرت تواڈے سامنے رکھاں. میں سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی جناب شہادت تواڈے سامنے رکھاں. اللہ رب العالمین پتہ ہے کہ اعلان فرما دے رہے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا. فرمایا اے وہ لوگو جڑے ایمان لے کے آئے ہو آمنوا استعینوا ایمان والے ہو گل سن لو نستعینوا میرے کو مدد منگیا کرو. مدد دا سوال میں اللہ کو کریا کرو. تکلیفاں تے پریشانیاں دا حل اللہ دی بارگاہ دے وچوں لیا کرو. تواڈیاں مشکل کشائیاں کرن واسطے اللہ دی ذات کافی ہے. تواڈیاں حاجت روائیاں کرن واسطے اللہ دی ذات کافی ہے. تواڈیاں بگڑیاں بڑھان واسطے اللہ دی ذات کافی ہے. جویں ہر نماز دی ہر رکعت دے اندر تسی اللہ رب العالمین دے نال وعدہ پہ کر دے ہوندے ہو ایاک نعبد و ایاک نستعین. ایک ہے نام پیارا رب اسی عبادت بھی تیری کرنے ہاں تے مدد بھی تیرے کولوں منگنے ہاں. اللہ جی سجدہ بھی تیرے سامنے رکوع بھی تیرے سامنے. مولا مدد دا سوال بھی تیرے کولوں خیر خائی دا سوال بھی تیرے کولوں حاجت روائی دا سوال بھی تیرے کولوں. مولا فرماتے نے یا ایھا الذین آمنوا استعینوا او ایمان والیو مدد منگیا کرو اللہ دی مدد طلب کریا کرو اللہ کو مدد حاصل کریا کرو. ایک ہے نام پیارا بھائی جنہیں بندے 485 دی جامعہ مسجد کے اندر آ کر کے بیٹھے رہے اے میرے ویر میرے دوست میرے آباد نوجوان بھی آئے رہے والے کئی بڈھے بھی آئے نے. ہر بندہ تیری مدد دا طلبگار ہے. ہر بندہ چاہتا ہے تیری نصرت نصیب ہو جاوے تیری رحمت خاص نصیب ہو جاوے تیری مدد عطا ہو جائے. اللہ جی تواڈی مدد ملے گی کس انداز نال اللہ جی تواڈی نصرت کیویں حاصل کراں گے. رب العالمین فرماتے نے شاید مبارکہ دے اندر کائنات دے رب نے 2 فارمولے بیان کیتے رہے. اللہ اکبر اللہ دی مدد دے 2 ذرائع بیان کیتے رہے. اللہ رب العالمین فرماتے نے بالصبر والصلاۃ او دنیا کائنات دے لوگو 2 کم کریا کرو. اگر چاہتے ہو اللہ تواڈی مدد کرے اگر چاہتے ہو مولا دی نصرت شامل حال ہو جاوے تواڈے کماں دے اندر تواڈے معاملات دے اندر اللہ رب العالمین تواڈے تے کرم کرن تے رحمت کر دیون. پھر 2 کم کریا کرو بالصبر پہلا کام میں صبر کریا کرو. مصیبت آ جائے پریشانی آ جائے غم دا سامنا کرنا پہ جائے تے صبر دا مظاہرہ اللہ دی رضا تے راضی ہویا کرو. صبر دا مظاہرہ کریا کرو بالصبر والصلاۃ. اللہ رب العالمین فرماتے نے دوسرے نمبر تے نماز پڑھیا کرو. نماز دے عادی بن جاؤ نماز دی پابندی کریا کرو. اللہ اکبر میں گل تے طویل نہیں کرنی دلائل میرے کو بہت زیادہ نے. جڑا بندہ صبر کر دے اللہ دی مدد کر دے. جڑا بندہ نماز پڑھ دے اللہ دی مدد کر دے. جانتے ہو حضرت ابراہیم علیہ السلام ہجرت کی تھی کہ مصر دے علاقے دا جڑا موجودہ فرعون ہے انہیں حضرت ابراہیم دی بیوی تے میری نظر رکھی. کہ تسی سنتے رہتے ہو علماء دے کولوں صحیح بخاری دی روایت ہے حضرت ابراہیم دی بیوی جدوں بادشاہ نے کول بلا لی اما سارا اپنے کول بلا لی کہ حضرت ابراہیم نے 2 رکعتاں پڑھ کے اللہ کو دعا کی نماز پڑھی
اللہ تعالی نے عزت محفوظ کر لی. بنی جریج رحمت اللہ علیہ دا واقعہ صحیح بخاری دے اندر لوگاں نے مارنا شروع کر دیتا ہے. الزام بڑا گندا زنا والا لگا دیتا گیا وے. بنی جریج نے نماز پڑھی ہے. اللہ تعالی نے جڑا بولن دی طاقت نہیں رکھدا بچہ, اللہ نے انہوں بلا کے بنی جریج دی مدد کی تھی. حضرات نمازی بن جو, صبر دا مظاہرہ کریا کرو, اللہ دی مدد آ جائے گی. اللہ فرماندے نے ان اللہ مع الصابرین. اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگو ایک گل یاد رکھو, بے شک صبر کرنے والیاں دے اللہ نال, صبر کرنے والیاں دا اللہ ہمیں دی. اللہ کو اکبر. پتہ لگاؤنے اس انہ جملیاں دے وچ میں تینوں دو سبق دینے نے, توجہ کری نہ ذرا غور کری. اللہ کو اکبر. مدد اللہ کو منگنی ہے تے نماز دے ذریعے منگنی ہے, صبر دے ذریعے منگنی ہے. صبر کرے گا اللہ تیرے نال. اللہ فرماندے نے میں صبر کرنے والیاں دے نال. پہلی گل دے کہ صبر کرنے والے دا اے اعزاز. کسے دے نال کوئی ایم این اے ہوئے تے بندہ بڑا مان کر دے, کسے نال بندے دے نال کسے دے وزیر دا تعلق ہوئے, کسے پارٹی دے مشیر دا تعلق ہوئے, بندہ بڑا مان کر دے تے بندہ کڈا شان والے, کتنا اس بندے نو اطمینان تے سکون ہوئے گا جدے نال اللہ ہوئے, جدے نال اللہ رب العالمین کی رحمت آون. تے دوسری گل سن لو ذرا توجہ دے نال. بعض لوگاں نو اس گل تو تھوڑی جی غلط فہمی بھی لگتی, میں اذان کر دے گا. ان اللہ مع الصابرین, ان اللہ مع الصابرین. اللہ صبر کرنے والیاں دے نال, اللہ صبر کرنے والیاں دے نال. ایدا یہ مطلب نہیں ہے کہ تسی ایتھے بیٹھے ہو تے اللہ تواڈے کول بیٹھا, معاذ اللہ. اللہ صبر کرنے والیاں دے نال. یہ نہیں کہ تسی چلدے پھردے ہو تے اللہ تواڈے نال مردہ پھردا پھردا تواڈے کول رہندا ہے. نہیں نہیں, اللہ رب العالمین اپنی ذات دے لحاظ نال الرحمن علی العرش استوی, اللہ اپنے عرش تے مستوی. اللہ اکبر. ہاں اللہ تیرے نال. اللہ رب العالمین فرما دے نے دنیا کائنات دے لوگو میں تہاڈی شان رنگ نال وی زیادہ قریب ہاں. اے تو مراد اللہ دی ذات نہیں, میرے اللہ دی مدد ہے. اے تو مراد اللہ دی نصرت ہے. اے تو مراد مولا دا علم ہے. اے تو مراد میرے اللہ رب العالمین دی اللہ اکبر رحمت تے برکت ہے. جدوں تسی اللہ والے بن جاؤ گے, اللہ دی رضا دے راضی رہو گے, پھر اللہ دی صبر, اللہ دی مدد تواڈے نال ہوئے گی, اللہ دا کرم تواڈے نال ہوئے گا. اللہ اکبر. اگلی ایت نو سماعت فرمانا. اللہ فرماتے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگو جڑا بندہ میرے رستے اندر شہید کر دیتا جائے, میرے رستے اندر کٹ دیتا جائے, میرے رستے اندر جان دا نظرانہ پیش کر جائے, انہوں مردہ نہ کیا کرو. اللہ اکبر. انہوں مردہ تصور نہ کریا کرو. بل احیاء ولکن لا تشعرون. اللہ فرماتے ہیں انہوں مردہ نہ کہو بلکہ شہید زندہ ہے. اللہ اکبر. انہوں مردہ نہ سمجھیا کرو. لا تشعرون. اگر تانوں شعور کوئی نہیں ہوتی زندگی دے بارے, حضرات پتہ لگاؤنے تھے بھی دو گلا میں تیرے سامنے رکھا. یہ شہید دا مقام ہے, یہ شہید دا مرتبہ. اللہ گوارا نہیں کر دے کہ میرے شہید نو کوئی بندہ مردہ آکھے, میرے شہید نو کوئی بندہ بے جان آکھے. اللہ گوارا نہیں کر دے کیونکہ انہیں جان دیتی دنیا دی کسی ماڈل دے پیچھے نہیں دیتی. انہیں جان دیتی ہے دنیا دی کسی عورت دے پیچھے نہیں دیتی. انہیں جان دیتی ہے دنیا دے مالو متا دے پیچھے نہیں دیتی. انہیں جان دیتی ہے دنیا دی چودر دے پیچھے نہیں دیتی. انہیں جان دیتی دنیا دے جناب سلطنت کمان دے پیچھے نہیں دیتی, بلکہ انہیں جان اللہ واسطے دیتی ہے. اللہ فرما دینے والا تشعرون. تانوں شعور کوئی نہیں مگر بل احیاء. میرا شہید زندہ وے, شہید نو مردہ تصور نہ کریا کرو. ایک اور اتنے بھی غلط فہمی ہوندی ہے, شہید زندہ نے بعض لوگاں ذہن بنایا بھی شہید زندہ نے ساڑھے
کول پھری جاندے نے شہید زندہ نے دا اے مطلب نہیں ہے کہ تہاڈی مجلس دے اندر شہید بیٹھے ہوئے نے شہید زندہ نے دا اے بھی مطلب نہیں ہے کہ شہید جمعرات نوں گھر چکر لا جاندے نے شہید زندہ نے ایندا اے مطلب نہیں کہ جویں اسی دنیا تے زندگی گزار رہے ہاں انج شہید ساڈے نال بھی پھری تری جاندے نہیں اے شہید دا اعزاز ہے شہید دا مقام ہے اللہ تے میرے شہید نوں مردہ نہ آکھو البتہ ہو تے وہ فوت گئے ہو تے دنیا تو چلا گیا جناب اللہ اکبر دنیا چھڑ گیا وے اللہ اکبر مگر شہید نوں مردہ نہیں آکھنا ہے شہید دی شان ہے بل احیاء شہید زندہ ہے اللہ اکبر صحیح بخاری دی اندر علامہ جناب بخاری رحمت اللہ علیہ جناب یہ روایت لے کر کے آئے نے صحیح البخاری دی اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا شہیداں دیاں جڑیاں روحاں نے او پرندیاں دی شکل دے اندر اللہ دی جنت دے اندر سارا دن پھل کھاندیاں چردیاں چودیاں موجاں ماردیاں نے تے جدوں شام دا ویلا ہو جاندا ہے آرام دا وقت ہو جاندا ہے اللہ رب العالمین دے عرش دے تھلے سونے دیاں قندیلاں لگیاں پنجرے بنے ہوئے نے انہاں دے اندر جا کر کے شہیداں دیاں روحاں آرام کرن لگ جاندیاں نے بل احیاء شہید زندہ نے ولا تشعرون اگر تانوں شعور کوئی نہیں تانوں کوئی علم نہیں شہیداں دی زندگی دے بارے اللہ اکبر توجہ فرمانا غور کرنا کہ اللہ فرماندے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ رب العالمین فرماندے نے لوگو ضرور پر ضرور اللہ تانوں آزمان گے اللہ اپنے بندیاں نوں آزمایا کر دے اللہ اپنے بندیاں نوں پرکھیا کر دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جتنا کوئی اللہ دے بہتا قریب ہوئے گا اللہ انہوں اتنا زیادہ آزمان گے جان دیو دنیا دے اندر سب تو عظیم لوگ اللہ دے نبی نے اللہ نے اپنے نبیاں نوں سب نوں بہتا آزمائے سارے نبیاں دے وچوں میرے محبوب کریم نبی اللہ دے سب نوں بہتا قریب رہے سب تو بہتی شان والے محبوب فرماندے نے سارے نبیاں دے وچوں اللہ نے میری ذات نوں سب نوں زیادہ آزمائے اللہ اکبر توجہ فرمانا غور کرنا اللہ اپنے بندیاں نوں آزمایا کر دے کدی دشمن دے ڈر تو آزما دے اللہ اکبر کدی ماں جناب بھوک تے پیاس تو آزما دے کدی کاروبار دے اندر تجارت دے اندر گھاٹا دے کے آزما دے مال و جان دا نقصان دے کے آزما دے کدی کائنات دا رب کسی اپنے دی جدائی دے کے بندے نوں آزما نہیں دے کسی دا پتر لے کے آزما دے کسی نوں دھیاں دے کے آزما دے میرے مولا دیاں قدرتاں نے مولا فرماندے نے مگر جڑے ازمائش دے پورے اتر گئے اللہ اکبر جنہاں پھر صبر کیتا صبر دا مظاہرہ کیتا انہاں واسطے بشارتاں نے انہاں واسطے مبارکباد نے اللہ اکبر کون نے صبر والے مولا فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ رب العالمین فرماندے نے او لوگ جنہاں تے جدوں مصیبت آ جاندی ہے جدوں پریشانی آ جاندی ہے جدوں کوئی جناب انہاں تے غم آ جاندا وے تے او لوگ اللہ دی نہ شکری نہیں کردے اپنا گریبان نہیں پھاڑ دے چہرہ نہیں نوچ دے وال نہیں پڑ دے بلکہ اللہ دی رضا تے راضی ہون دا اعلان کردے نے انا للہ و انا الیہ راجعون اللہ تیرا مال تیری ملکیت تو لے لے آوے اللہ اسی بھی تیری ملکیت والا جدوں تیرا آرڈر آئے گا اسی بھی تیرے سپرد ہو جاواں گے والا اسی بھی مٹی چ ملا دیتے جاواں گے اللہ پھر تیرے حکم دے نال کھڑے کیتے جاواں گے انہاں دا عقیدہ ایمان جملے بول دے نظر آندے نے جدوں پریشانی آ جائے جدوں کوئی غم دا موقع آ جائے سونیا میں پیغام دیاں گا 485 دی مسجد دے اندر آنے والے اردا گرد دعا کر کے قرآن و سنت دی بات کو سمام کرنے والے میرے سونیا ویرا زندگی دے اندر ہزاراں دکھ آ جان ہزاراں پریشانیاں آ جان مصیبتاں دا سامنا کرنا پے جائے کبھی میرے اللہ دیاں نے شکریہ نہ کری کبھی صبر تو جناب صبر دا دامن نہ چھڑی صبر کرنے والیاں دے اللہ نہالی صبر کرنے والیاں نو عزت ملدی ہے صبر کرنے والیاں نو مقام ملدی بے صبر بندے اللہ نو بھی چنگے نہیں ہو لگدے
رسول اللہ نو بھی چنگے نہیں لگتے. محبوب فرماتے نے جڑا بندہ غم دے ویلے اپنا گریبان پھاڑ دے وے, اپنے بال بڈھے دے چہرے تے جناب اللہ اکبر چہرہ کٹن پٹن لگ جائے, ایسے بندیاں دا ساڈے نال تعلق ہی کوئی نہیں ہے. یہ میرے نبی دا فرمان ہے, میری گل نہیں, یہ اللہ دے رسول دا بیان ہے. حضرات توجہ کرنا, غور کرنا. غم آئے تے صبر دا مظاہرہ. محبوب فرماتے نے مومن دی کیفیت دی بڑی کمال دی ہے. مومن دی تے صفتاں بڑیاں سونیاں نے. مومن بندے نو جدوں خوشی مل جاندی ہے کہ مومن بندہ اللہ دا شکر ادا کردا ہے, تے جدوں غم آ جاندا ہے مومن بندہ اللہ دی رضا تے راضی رہ کے صبر دا مظاہرہ کردا ہے. پر بڑی معذرت دے نال مسلمان ویرا اج ساڈے معاشرے دے اندر دونوں ہی کام الٹ پے ہوندے نے. خوشی مل جائے تے اسی گانے بجان لگ پینے ہاں, خوشی مل جائے تے اسی ڈھول کھڑکان لگ پینے ہاں, خوشی مل جائے تے بینڈ باجے آ جاندے نے. جدوں غم آ جائے, پریشانیاں آ جائے تے مجیاں مڈیاں مارنیاں جاندیاں نے. پھر واہ بیلا ہون لگ پیندے, پھر وین ہون لگ پیندے نے, ماتم کیتے جاندے نے. نا سونیا انج دا کم نہیں کرنا. اللہ تے اللہ دے رسول نے منع کیتا ہے. مومن دی صفت ہی نہیں ہے, اے مومن دا کردار ہی نہیں ہے, اے مومن دا بیار ہی نہیں ہے. صبر کرنا ہے, صبر کرے گا پتہ ہے کی ہوئے گا. والا فرماندے نے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. اللہ رب العالمین فرماندے نے اے او لوگ نے انہاں صبر دا مظاہرہ کیتا ہے, انہاں تے اللہ دی رحمتاں نازل ہوندیاں نے, انہاں دی اللہ دی طرفوں انہاں تے برکتاں نازل ہوندیاں نے. اللہ انہاں تے رحم کرے گا, کرم کرے گا. اے لوگ نے جڑے ہدایت پاؤن والے, ہدایت یافتہ لوگ نے. اللہ اکبر, توجہ کرنا, غور کرنا. میں آیتاں وی تیرے سامنے رکھیاں. اللہ اکبر, مختصر جہا تے سادہ لفظاں دے اندر دا ترجمہ تے کچھ معنی مفہوم تینوں سمجھا دیتے. ہن جنیاں آیتاں میں پڑھیاں نے, انہاں آیتاں دی تفسیر میرا حسین ہے. انہاں آیتاں دا اللہ اکبر حضرات محترم پس منظر میرا حسین ہے رضی اللہ تعالی عنہ. کون حسین ہو؟ میرے نبی دا نواسا حسین. کون حسین؟ میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ الزہرا دے جگر دا ٹکڑا حسین. کون حسین؟ حضرت علی دیاں کھاندا تارا حسین. کون حسین؟ مومناں دے دلاں دا قرار حسین. کون حسین؟ مومناں دے دلاں دی بہار حسین. حضرت حسین پاک رضی اللہ تعالی عنہ. کون حسین؟ حدیث پاک اندر آندے لوگو حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماتے نے ایک دن میں محبوب پیغمبر علیہ السلام دی زبان عالی شام تو جناب کلمات خود سنے نے. حضور فرماتے نے میرے صحابہ گل سن لو, اگر دنیا تے کسی بندے نے اہل جنت نو ویکھنا ہوے, یعنی جنتی مہمان نو ویکھنا ہوے, جنتی نواب نو ویکھنا ہوے, تو میرے نواسے حسین ابن علی نو ویکھ لے. دنیا تے چلتا پھردا میرا نواسا جنتی مہمان ہے, دنیا تے چلتا پھردا میرا نواسا جنت دا شہزادہ ہے. اللہ اکبر, توجہ کرنا, غور کرنا. ایک گل نہیں کئی حدیثاں. اللہ اکبر, حسنین کریمین دی عظمت دے اندر, مگر میں حضرت حسین پاک رضی اللہ تعالی عنہ دی عظمت تے شان بیان کرنا چاہتا ہوں. آج تیرے معاشرے دے اندر کئی انج دے لوگ نے, میں آغاز دے اندر آکھیا جڑے حسین نال محبت دا دعویٰ کردیاں ہویاں, میرے نبی دے یاراں دے بارے بکواس کردے نے, اور کئی انج دے نے اللہ اکبر انہاں دی مخالفت دے اندر میرے حسین نو باغی کہن لگ جاندے نے. معاذ اللہ, میرے حسین تے اعتراض کرن لگ جاندے نے, میرے حسین تے جناب اللہ اکبر گلاں کسن لگ جاندے ہو. اللہ دے بندیاں تینوں خیال کیوں نہیں آندا؟ تو اس شہزادے دے بارے گل پیا کر رہے جنوں میرے نبی نے جنتی نوجواناں دا سردار آکھے. تو اس شہزادے دے بارے گل پیا کر رہے جنوں دنیا تے چلدا پھردا جنتی نواب میرے پیغمبر نے آکھے. میں انہاں نبی دے نواسیاں دی گل کر رہا وا, میں اس نبی دے نواسے دا ذکر پیا کرنا جڑا میرے نبی دے کندھے تے سوار ہوئے. میرا نبی اس نواسے واسطے سجدہ لمبا کر دے گئی. میں اس نبی دے نواسے دی گل کر رہا وا جڑا مسجد نبی دے سینے دے اندر ڈگ
آئے میرا نبی خطبہ چھڑ کے آ جاندے نواسے نو چکڑ واسطے حضرات میں اس نبی دے نواسے دی بات کر رہے ہیں حدیث پاک اندر آندے صحابہ بیان کر دے رہے ایک باری میرے نبی مدینے دے بازار دے اندر نکلے دے میرے نبی دے یار میرے نبی دے صحابہ نال دے مدینے دے بازار دے اندر جا رہے نے کیڑا مدینہ اللہ اکبر گل آئی ہے چلو ذرا تانوں تھوڑا جا بیدار ہوشیار کرنے واسطے میں محبت دے بول بولا میں نہ مدینے کے درو دیوار اور بازار اچھے ہیں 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 گلوں کے تو ہے کیا کہنے وہاں کے خار اچھے ہیں گلوں کے تو ہے کیا کہنے وہاں کے خار اچھے ہیں میرے آقا کے یاروں میں سب اچھے ہیں مگر ان میں میرے آقا کے یاروں میں سب اچھے ہیں مگر ان میں سوئے ہیں جو پہلو میں سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں اللہ اکبر نبی پاک علیہ السلام یاران دے نال چلدے جا رہے میرے پاک پیغمبر جا رہے نہیں ایک دعوت کھان واسطے رستے دے اندر آوی بیان کردہ حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ سلسلہ حدیث و سیاد دے اندر صحیح سند دے نال حدیث موجود ہے حضرت حسین پاک بچیاں دے نال کھیل رہے نے بچیاں دے نال کھیل دے پہ رہے اللہ دے رسول دی نظر پہ گئی ہے میرے پیغمبر جناب دوڑے نے اللہ دے رسول اپنے نواسے دے وقت لپکے رہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے میرے نبی نو ویکھیا جی میں بچہ اپنے نانے نال کھیلن لگ جاندا وے حضرت حسین نے دوڑنا شروع کر دیتا کدی سجے دوڑ دے کدی کھبے دوڑ دے تے نبی پاک علیہ السلام بھی پیچھے دوڑ دوڑ کے حضرت حسین رضی اللہ تعالی عنہ پکڑ رہے نے صحابہ بڑے خوش ہو رہے نے میرے نبی نو نواسا کتنا پیارے میرے نبی نو اپنے نواسے نال پیار کس قدر دیا ہے آخر میرے نبی نے اپنے لختے جگر نو اپنے جناب نواسے نو پکڑ لیا وے این کر کے اللہ دے رسول نے ایک ہاتھ حضرت حسین پاک دی تھوڑی تے رکھیا ایک این جناب سار دی پچھلی سائڈ تے رکھیا وے میرے نبی نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ بوسا دیتا وے تے نالے خوش ہو کے آقا فرماتے نے حسین منی وانا من الحسین اللہ اکبر فرمایا لوگوں گل سن لو حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں آ حسین میرا شہزادہ وے میں حسین دا نانا وا حسین میرا نواسا وے میں حسین دا نانا وا تے نال ہی حضور فرماندے نے اللہ سوڑیا جڑا بندہ میرے حسین نال پیار کرے وعدہ تو دے نال پیار فرما اللہ جڑا میرے حسین نال محبت کرے اللہ تو دے نال محبت فرما پتہ لگا او سوڑیا جڑا میرے نبی دے نواسیاں نال پیار کر دے اللہ انہاں نال پیار کر دے اللہ انہاں نال محبت کر دے ایک دوسری روایت دے اندر آندے ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے رہے نبی پاک علیہ السلام میں بازار دے اندر نکلے ایک چھوٹا جا بچہ کھیل رہے اللہ دے رسول نے اس بچے نو چکے ہیں جو سینے لا لیا میرے پیغمبروں نو بوسے دے رہے ہیں محبتاں کر رہے ہیں اللہ اکبر راوی کے میں پوچھیا سونیا محبوبہ کون ہے بچہ ہے نصیبہ والا کون ہے مقدرہ والا جدھر اتنا پیار ایڈی محبت ایڈی عقیدت ہو رہی ہے آقا فرماتے ہیں اللہ دے بندیا پتہ مینوں ہی کوئی نہیں یہ بچہ کس جناب عظیم ہستی دا کس عظیم ہستی دا بچہ کدا لختے جگر ہے مینوں پتہ کوئی نہیں مگر میں کل اکھاں نال ویکھیا ہے
یہ بچہ میرے حسین نال رل کے کھیلنا پیا سی میرے حسین نال محبتاں کردا پیا سی پتہ لگا او لوگو اللہ اکبر جڑا حسین نال پیار کر دے او دے نال اللہ بھی پیار کر دے جڑا حسین نال پیار کردا او دے نال رسول اللہ بھی پیار کر دے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نو اے نواسے بڑے پیارے نے میرے نبی نو شہزادیاں نال بڑیاں محبتاں نے بڑیاں عقیدتاں نے اللہ اکبر توجہ کر دے جانا غور کر دے جانا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ اکبر آپ دی کنیت ابو عبداللہ وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جناب سب تو چھوٹی شہزادی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے لختے جگر نے تقریباً کوئی 6 سال دی عمر نو پہنچے سن نبی پاک علیہ السلام دنیا فانی تو رحلت فرما کے حضرت حسن رضی اللہ تعالی عنہ تو چھوٹے نے تقریباً 1 سال دے بعد سوا سال دے بعد پیدا ہوئے حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت حسین پاک میرے نبی دے او صحابی نے او میرے نبی دے نواسے نے انہاں دے میرے بارے میرے پاک پیغمبر نے کی صلوات و سلام حضرات محترم ارشاد فرمایا کر دے سن حضور فرما دیو دنیا کائنات دے لوگو میرا نواسا حسین مینوں بڑا پیارا وے میرا نواسا حسن بھی مینوں بڑا پیارا ہے انہاں شہزادیاں دے بارے میرے نبی نے فرمایا لوگو جنہیں انہاں نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا انہیں نال اللہ بھی پیار کرے گا جنہیں انہاں نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا میری دعا ہے اللہ انہاں دے نال بغض رکھے حسنین نال پیار کریا کرو میرے نبی دے نواسیاں نال محبت کریا کرو حضرت حسین پاک رضی اللہ تعالی عنہ حدیث پاک اندر آندا ہے جس طرح توجہ کرنا جس طرح میرے حسین میرے عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ دی شہادت دی پشین گوئی میرے پاک پیغمبر نے آپ کی تھی جس طرح میرے عمر دی شہادت دی پشین گوئی میرے پیغمبر نے آپ دی تھی حضرات اسی طرح حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دی پشین گوئی بھی میرے پیغمبر نے آپ کی تھی حضور نے دسے حدیث پاک اندر آتا ہے لوگوں توجہ کرنا غور کرنا حضرت عبداللہ بن نجی رحمت اللہ علیہ فرماتے ہیں دنیا کہنا آپ دے لوگوں میرے ابو جان حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی خدمت واسطے انہاں دے نال رہیا کردے سن ایک باری سفین دے علاقے تے جاندیاں پیا ہویا رستے دے اندر ایک مقام تے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ کہن لگے نہر فرات دے قریب سن فرماندے نے ابو عبداللہ صبر کری ابو عبداللہ صبر کری ابو عبداللہ صبر کری میرے باپ نے پوچھا جناب علی امیر المومنین جی کی پہ کر دے تے کوئی بندہ بھی نظر نہیں آ رہا کنوں پیان دے جی ابو عبداللہ صبر کری صبر دا مظاہرہ کری کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی آنکھیاں برس گئیاں نے اولاداں والے ہو جان دیو ماپے سارا کچھ برداشت کر دے رہے اولاداں دے دکھ ماپیاں کو برداشت نہیں کیتے جاندے اولاداں دے صدمے ماپیاں تو برداشت نہیں کیتے جاندے حضرت علی فرماتے نے اللہ دے بندے کل سن پھر میں تینوں دساں میں کیوں یہ گل کیتی ہے ادھر میں نبی پاک علیہ السلام کول گیا وا کہ اللہ دے رسول روئی جا رہے سن آنسو بہا رہے سن داروں کی تار اکھیاں برس رہیاں سن میں پوچھیا سونیا محبوبہ فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا جی میرے ماپے قربان ہوئے میری جد جان قربان ہوئے سونیا کنہیں توڑا دل دکھائے کنہیں پریشان کیتا ہے میرے پیغمبر کو سونیا کیوں غم پہ کر دے ہو کیوں آنسو پہ بہام دے ہو حضرت علی فرما دے نے رسول اللہ کہنے لگے علی پیارے آ گیا تے بیٹھ جا میں تینوں گل دساں گل ہی رون والی ہے اللہ اکبر ہے ہونے ہونے تیرے تو پہلا میرے کو جناب جبرائیل علیہ السلام آئے نے اے مجموع زوائد دے اندر سلسلہ حدیث الصحیحہ دے اندر مسند احمد دے اندر روایت صحیح سند نال موجود ہے نبی پاک علیہ السلام فرماتے نے او علی پیارے جبرائیل میرے کو آیا ہے تے جبرائیل کہنے لگا سونیا محبوبہ اللہ اکبر ہے جڑا نواسا حسین تانوں بڑا پیار ہے جڑے حسین نال محبتاں بڑیاں کر دے جے جڑے حسین دا پیاسا رہنا تانوں چنگا نہیں لگدا جڑا حسین دا گر جانا مسجد نبی دے سے اندر تواڈے کو برداشت نہیں ہوندا ان قریب اللہ اکبر نہر فرات دے کنارے تواڈے اس نواسے تے ظلم کیتا جائے گا تواڈے نواسے نوں بے دردی دے نال شہید کر دیتا جائے گا محبوبہ تسی کون کہ اس میدان دی مٹی میں لے آ کے تانوں سنگا دیواں بخا دیواں میں آکھیا جبرائیل لے آتے جبرائیل میرے کو مٹی بھی لے کر کے آئے حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے رسول اللہ رو رہے سن
میں بھی رونا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر، پتہ لگا میرے حسین دا غم میرے نبی نو اتنا زیادہ۔ اللہ اکبر، آقا علیہ الصلوۃ والسلام آنسو بہا رہے نے، میرے نبی دی آنکھاں برس پئیاں نے۔ ایتھے میں ایک سبق دے دیاں گا، ایک سبق۔ اللہ اکبر، ایک جناب لوگاں دا موقف بن گئے، بعض لوگ اسے گلوں دلیل بنا کے آندے لو جی سانو روک دے اور رون تے پیٹن تو، اے نبی پاک علیہ السلام دی سنت ہے، اللہ دے رسول حسین دے غم دے اندر ہوئے نے، تے تسی سانو کب روک دے ہو؟ سونیاں گل سن لے، میرے پاک پیغمبر دا 18 مہینیاں دا لخت جگر میرے نبی دی گود دے اندر جدوں وفات پا کے آوی، میرے نبی دی اکھاں برسیاں، صحابہ کہن لگے محبوبہ سانو روک دے جے، تے آپ روئی جاندے جے۔ آقا فرماندے نے میرے صحابہ اسلام تانوں پٹن تو روکدا ہے، اسلام تانوں ماتم تو روکدا ہے، اسلام تانوں وینا تو روکدا ہے، کہہ کے لگاڑا اللہ اکبر، واجاں کڑ کڑ کے رونا، اپنے جسم نو اذیت دین تو روکنا ہے۔ اکھیاں دا برس پینا تے انسان دے اختیار اندر نہیں ہے، اکھیاں دا برس جایا کردیاں نے غم دے ویلے۔ اللہ اکبر، جی میرے نبی دیاں اکھیاں برسیاں، میرے نبی نے قسم رب ذوالجلال دی اپنے سینے تے تھپڑ نہیں ماری، میرے پیغمبر نے کوئی گریاداری کوئی نہیں کی تھی، میرے پیغمبر نے واویلا کوئی نہیں کیتا۔ اللہ اکبر، اور اس انہاں لوگاں نو ایک پیغام دیاں گا جڑے کہندے نے حضرت حسین رضی اللہ تعالی دے غم دے اندر رونا بدعت ہے، اللہ اکبر غلط ہے۔ میں حضرات توجہ کرو، میں پیغام دیاں گا، میں معتدل جہا جناب میں اپنا معتدل موقف رکھنا وا، میں اس قدر جناب بھی نہیں جانتا کہ میرے حسین دی توہین ہو جائے معاذ اللہ، اور اس قدر بھی نہیں جانتا کہ حسین دی آڑ دے اندر نبی دے صحابہ نو مندہ بولے آ جائے۔ میں گل حق دی کرنا چاہنا وا، اور نبی پاک دے نواسے حسین دے غم اندر رون اندر کوئی جناب قباحت نہیں ہے، مگر پٹن اندر قباحت ہے، چھریاں مارن اندر قباحت ہے، جسم نو اذیت دین اندر قباحت ہے، اللہ اکبر واویلا کرن اندر قباحت ہے۔ اگر حسین دا جناب اللہ کو اکبر دردناک واقعہ بیان کر دیا، کسی دی آنکھ چوں آنسو آ جاوے کہ میں نہیں میرے نبی دی سنت ہے، اللہ دے رسول دی سنت ہے، میرے نبی خود پہ روندے سن والے غم آ جائے سوڑیا تے رونا بندے نو آ جایا کر دے۔ حضرات توجہ کرنے کو دوسری حدیث تے غور کرے آجی، یہ مجموع زوات اور سلسلہ حدیث و سیاح دے اندر روایت جی، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماتے ہیں دنیا کے نام دے لوگوں، اللہ اکبر، ایک دن دوپہر دا ویلے تے میں ستا پیا ہاں، اچانک مینوں خواب آندا ہے، خواب دے اندر میں ویکھیا کہ نبی پاک علیہ السلام میرے سامنے آئے، اللہ دے رسول دے پیراں تے مٹی پئی ہوئی ہے، نبی پاک علیہ السلام دے بالاں دے اندر بھی گرد و غبار، حضور دے کپڑیاں تے بھی گرد و غبار۔ اللہ اکبر، جویں بندہ غم دی عالم دے اندر ہوندا ہے، پریشانی دی عالم دے اندر ہوندا ہے، نبی پاک کول ایک بوتل ہے جدے اندر خون بھریا ہے، میں کہ سونیا میں صدقے جاواں، میں قربان جاواں سونیا نبیاں اے کیفیت کیویں بڑی ہے، آقا جی شیشی دے اندر کی ہے، آقا فرماندے نے عبداللہ گل سن لے، اج نہر فرات دے کنارے میدان کربلا دے اندر میرے حسین تے اودے ساتھیاں نوں بڑی بے دردی نال شہید کر دتا گیا وے، تے انہاں دا خون میں چنیا اس بوتل دے اندر۔ اللہ اکبر، او میرے صحابی عبداللہ اج میرے حسین نوں ذبح کر دتا گیا، اج میرے حسین دا شہادہ شہید کر دیتا گیا، میرے حسین دے بھانجے شہید کر دیتے گئے۔ حضرات نبی پاک علیہ السلام غم دے اندر نہیں، حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں وہ تاریخ نوٹ کر لئی، اس دن میں خواب آیا سی، باپ دے اندر پتہ لگا کہ وہی 10 محرم دا دن سی جدوں میرے حسین نو جناب باقی 71 ساتھیاں سمیت کربلا دے میدان اندر شہید کیتا گیا وے۔ علامہ اسماعیل سلفی رحمت اللہ علیہ، اللہ اکبر جناب مشکات شریف دی جناب اللہ اکبر وضاحت دے اندر لکھ دے رہے، فرماتے نے نبی پاک علیہ السلام دا حضرت عبداللہ بن عباس دے خواب دے اندر آگے گلاں کرنا ایدے تو ثابت ہوں دے، میرے حسین دا غم میرے نبی نو عالم ارواح دے اندر بھی تڑپا گیا، میرے نبی نو جدو اطلاعاں ملیاں نا کہ حسین نو شہید کیتا گیا، تسی سنیا ہوئے گا علماء دے کولوں جدوں کوئی بندہ فوت ہو جاندا ہے تے اودی روح جدو جاندی ہے نا اللہ اکبر عالم برگز دے اندر
اندر وہ دی روح جدو عالم برزخ دے اندر جاندی ہے تے اوتھے پہلیاں جناب روحاں جڑیاں فوت ہو چکیاں نے کچھ تے جناب سجین اندر گئیاں کچھ علیین دے اندر گئیاں جڑیاں علیین وچ گئیاں اوتھے جڑے لوگ نے انہاں دیاں روحاں نے او پھر انہوں ملدے نے کچھ روحاں جڑیاں انہوں جانن پہچانن والیاں ہوندیاں نے او سوال و جواب بھی کردیاں نے تو آ گئے تے فلانے دا حال کی ہے تو آ گئے تے فلاں دی کیفیت کی میرے بچیاں دے بارے دس میری بیوی دے بارے دس تے پھر روحاں انہوں مخاطب کر کے آپس دے اندر گلاں کردیاں نے انجی میرے نبی نو اطلاعاں ملیاں میرے حسین دی شہادت دیاں میرے حسین دے بچیاں دی شہادت دیاں میرے نبی دی روح اللہ اکبر حضرات محترم غم تھے بھی میرے نبی نو لگے حضرت جناب وقت دے محدث زمان میرے تیرے علامہ زبیر علی زہی رحمت اللہ علیہ اپنی کتاب محبت دے اندر فرما دے لوگوں میرے نبی نو اتنا غم لگے ہے میرے حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا اور نال فرما دے انہاں لوگاں جہنم کھٹ لئیے انہاں لوگاں دنیا آخرت برباد کر لئیے جنہاں میرے حسین دے ظلم کی دے حسین دی آل دے ظلم کی دے ان توجہ کر دے جانا ذرا غور کر دے جانا میں سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت بھی بیان کروں میں حضرت حسین دے فضائل بھی بیان کروں میں حسین دی شہادت بھی بیان کروں اللہ اکبر وقت گزرتا جا رہے ہیں میرے حسین دا والد حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا وے یہ میرے حسین دے ویر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ یہ نا ظالمہ زہر دے دیتی ہے خنجر بارے ہیں میرے حسن انہی شہید کر دیتا گیا وے ادھر حضرت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آ گئے مدینہ دی سرزمین مدینے دے اندر میرے نبی دا نماسا زندگی گزار رہے ہیں بڑے محبت دے نال بڑے امن نال زندگی گزار رہے ہیں ایدی سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا صحابی دے اس امت دا ماموں ہے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین دے سکے بھائی دے اللہ اکبر کاتب قرآن نے دنیا تو چلے گئے نے نارے فانی تو چلے گئے نے کہ انہاں دا بیٹا جڑا یزید انہیں خلافت سنبھال لیے وقت دا حکمران بن گیا جناب یزید جڑے وہ وقت دا خلیفہ بن گیا کہ انہیں فوراں آرڈیننس جاری کر دیتے رہے فوراں پیغام پہنچا دیتے رہے علاقیاں دے اندر جڑا مدینے دا گورنر لے وہ دے تک بھی پیغام آ گیا وے کہ مدینے دے لوگاں دے کولوں میرے نام دی بیعت لے جائے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئے اور یزید وقت دا خلیفہ بن گئے امیر المومنین بن گیا یزید لہذا لوگوں کو بیعت نہیں جائے دو چار بندیاں دے سپیشلی نام لے کر کے بھیجے کہ نام دی اندر حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام بھی ہے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دا نام بھی ہے انہاں دونوں دے گنوں بالخصوص میرے نام دی بیعت لئی جائے اور مدینے دا جڑا گورنر نے انہیں بلا لیا میرے نبی دے جناب نواصر بھی بلا لیا دیگر صحابہ بھی بلا لیا تے آگے بلا کے کہنے لگا لوگوں تنوں پتہ لگا بھی حضرت امیر معاویہ وفات پا گئے حضرت حسین فرماتے انا للہ و انا الیہ راجعون اللہ امیر معاویہ دی مغفرت فرمائے اللہ اکبر تے وقت دا حکمران جناب ایتھے دا گورنر کہنے لگا حسین پاک عبداللہ بن زبیر دیگر صحابہ گل سن لو نا یزید وقت دا حکمران بن گیا جی وقت دا امیر بن گیا جی انہوں خلیفہ بنا دیتا گیا تے میرے آرڈر دے دیتا گیا بھی میں تو آرڈر کڑو دے نام دی بیعت رہا میرے آپ دے بیعت کرو یزید دے نام دی حضرت عبداللہ بن زبیر بولے فرمایا میں یزید نے اتفاق نہیں کردا یزید نو حکمران بنان تو پہلا ساڑھے نال مشاورت ہونی چاہیے سی یزید نو خلیفہ بنان تو پہلا ساڑھے نال بیٹھ کے گلاں ہونیاں چاہیے سن یہ یک طرفہ فیصلہ ہو گیا میں اس فیصلے نو قبول نہیں کردا مینوں اس چیز دے اعتراض دے میں مطمئن نہیں ہوں شخصیت تے اللہ کو اکبر لہذا سانوں کچھ وقت دیتا جائے دو تین دیہاڑیاں دا ٹائم دیتا جائے سوچ سمجھ کے اسی اگلا قدم اٹھاواں گے پھر دساں گے بیعت کرنی یا نہیں کرنی تے وقت دا جڑا ہے تے وزیر بٹھایا ہے گورنر انہیں آکھا جی عبداللہ بن زبیر ٹھیک ہے تواڈی گل میں ٹائم دے دینا توانوں جناب حسین پاک تسی دسو نا میرے حسین فرماندے نے میں بھی اودی شخصیت تے مطمئن نہیں لہذا مینوں بھی وقت چاہیے عبداللہ بن زبیر دی گل ٹھیک ہے میں اودی گل دی تائید کرنا وقت مل گیا ادھر حضرت عبداللہ بن زبیر جاننا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ کون نے حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ حضرت
ابو بکر صدیق دی بیٹی اسما او دے نختے جگر نے حضرت عبداللہ بن زبیر حضرت اسما دے بدن دے وچوں پیدا ہوئے اے میرے نبی دا جناب اے میرے ابو بکر دا نواسے او میرے نبی دا نواسے دونوں یاراں دے نواسے مل گئے نہیں آپس دے اندر اللہ اکبر تے انکار کیتا اسی اجے بیعت نہیں کرنی اسی دے بارے سوچاں سمجھاں گے پھر فیصلہ کیتا جائے گا اللہ اکبر جدوں صبح دن ہویا پتہ لگا عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ تے مکہ مدینہ چھڑ کے مکہ پاک نو چلے گئے نے تے پیغام دے گئے نے حسین پاک میں بیعت نہیں جے کرنی اس بندے دی میں تے جا رہا ہوں مکے دے وال ایتھے رہتے لوگ مجبور کردے رہن گے پریشان کردے رہن گے میرے حسین نے کروالیاں دے نال مشورہ کیتا اللہ اکبر اہلو عیال نال مشورہ کیتا بھی تے میرے حسین بھی تو چلے رہے اللہ اکبر جدوں اپنے اہلو عیال نو لے کے ایک بیٹی نو ایتھے چھڑے ایک بیٹی نو جڑا بڑیاں بڑیاں گلاں سنائیاں جاندیاں نے کربلا دے میدان دے اندر سغرا دا قاصد آیا سی لو جی سغرا نو تے کلی بیمار نو چھڑ کے آئے سن ایک گل نہیں اصل دے اندر جاؤ پڑھو تاریخ دیاں صحیح کتاباں نو میرا حسین او تیاں چھڑ کے پاویں بیمار ہون تیاں چھڑ کے ماپے نہیں جایا کر دے وجہ اصل دے اندر اے وی میرے حسین نے اپنی بیٹی دا نکاح کر دیتا ہوئے بیٹی اپنے گھر دے اندر اے میرے حسین دا کردار اے میرے حسین دی پہچان جدوں تیاں بیاہ دتیاں جاون پھر انہاں تے اپنیاں مرضیاں نہیں چلائی دیاں پھر انہاں دے خامن دیاں مرضیاں چلدیاں نے اللہ اکبر انہاں دے خامن نے اجازت منگی کہ اسی نال نہیں جا سکدے اسی ایتھے زندگی صحیح گزار رہے ہیں میرے حسین نے اجازت دے دی سبب بھی نال نہ لے لو حسین نال پیار کرنے والے ہو میری حسین دی سیرت تے بھی عمل کمایا کرو میرے حسین پاک نال محبت کرنے والے ہو میرے حسین پاک دی سیرت وال بھی غور کریا کرو بیٹی نو ایتھے تاں چھڑیا کیوں دی وقت نال شادی کیتی سی اپنے گھر دے اندر زندگی گزار رہی ہے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ نے لے لیا جناب اللہ اکبر حضرات محترم اپنے بچیاں نو نال لے لیا اپنی بیوی نو نال لے لیا این زینب نو نال لے لیا کافی افراد آپ دے نال نے تے آپ بھی رات دی تاریکی دے اندر مدینیوں نکل پے نے جنانے دا شہر چھڑ کے جا رہے نے مجبور ہو کے جا رہے نے نانا دل نہیں کردا تیرا شہر چھڈن نو تیرا روزہ ویکھنوں بڑا دل کردا پر نانا جی اے جڑے لوگ نے انہوں مجبور پہ کر دے پریشان کیتا جا رہے ہیں میں اتھے تا جا رہا ہوں حضرات میرے حسین پاک مکہ پاک دے اندر آگے نہیں مکے دے اندر تے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ جو کہ پہلے ہی مکے پہنچ چکے سن مکے دے اندر آگے عبداللہ بن زبیر نے مکے دا جڑا حکمران یزید دی طرف تعینات ہویا انہوں گرفتار کر کے جیل نو پا دیتا ہے تے حضرت عبداللہ بن زبیر وقت دے حاکم بن گئے نے ایتھوں دی جناب دین والا آپ نے سنبھال لیے حضرت حسین پاک کی آگے لوگ جمع ہو گئے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کول حضرت عبداللہ بن زبیر کہنے لگے حسین پاک تسی آگے ہو اللہ اکبر تسی زیادہ حقدار ہو تسی انج کرو نا مکے دی سربراہی لے لو مکے دے گورنر بن جاؤ ایتھے دا اس ریاست دی معاملات کو اسی سنبھالنے اللہ اکبر حضرات محترم مگر میرے حسین فرماندے نے مینوں چودھرا نہیں چاہی دیاں مینوں نمبرداریاں نہیں چاہی دیاں مینوں وڈیرا پن نہیں چاہی دا میں پیغام دیواں گا مسلماناں اج 4 کتاباں پڑھ کے میرے حسین تے تبرہ نہ بولیا کر 4 کتاباں پڑھ کے میرے حسین نو خلافت دا حریص نہ کیا کر انہوں کی ضرورتاں نے چودھراں دیاں جنہوں اللہ نے جنت دا چودھری بنوایا ہوئے انہوں کی ضرورتاں نے دنیا دی نمبرداری دیاں جنہوں اللہ نے جنت دا سردار بنایا ہوئے جڑا میرے نبی دا نواسا ہوئے حضرات توجہ کرنا ہے میں لوگ غلط باتاں کر دے رہے لو جی حسین نے بغاوت کی تھی معاذ اللہ حسین پاک نے چودھر دی خاطر یا خلافت دی خاطر ایک کام کیتا سی تینوں پتہ نہیں اللہ دا قرآن کہتا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ رب العالمین فرمان دے اساں اہل بیت نو پاک کر دیتا ہے اور جنہوں رب نے پاک کیتا ہے تو کیویں کہہ سکنا ہوں دے دل اندر جو دردہ لالسی جنہوں اللہ